یار، راتی نا کوئی بندے لگے رہے آ کنڈے توڑن واسطے تے کہندا اوہ ویلڈ کرنے آ۔ ہن جانے آں، جا کے دیکھدے آں چوری اوہناں دی ہو گئی یا بچ گئی اے، کی حساب کتاب ہیگا اوتھے، کی سین آ۔ تھوڑا جیہا کم رہ گیا تے اسیں چھڈ کے آ گئے وچ ای۔ ہن لے کے آندے آں پہلاں پٹھے، عینک کر لئیے چینج، ویلڈنگ والی عینک لاہ کے نا تے عینک لا لئیے ہن ہیرو والی تے لیائیے پٹھے۔ السلام علیکم، کی حال اے میرے ویراں دا؟ امید کردے آں سارے ودھیا ہووگے۔ سٹارٹ کردے آں اج دا نواں ولاگ۔ اسیں نا سویرے سویرے ستے پئے سیگے تے بندے اک the phone آیا، کہندا یار ویلڈنگ پلانٹ لے کے آ۔ میں کہیا خیر ہووے۔ کہندا یار راتی نا کوئی بندے لگے رہے آ کنڈے توڑن واسطے تے کہندا اوہ ویلڈ کرنے آ۔ ہن جانے آں، جا کے دیکھدے آں چوری اوہناں دی ہو گئی یا بچ گئی اے، کی حساب کتاب ہیگا اوتھے، کی سین آ۔ حالانکہ رمضان دا مہینہ چلدا پیا، نیکیاں والا مہینہ، تے لوکاں نے کیہڑے کم شروع کیتے ہوئے آ۔ تے چلدے آں، جا کے دیکھدے آں کی بندا۔ باقی ساڈے نال جڑے رہیو، جیہڑی ساڈی اج the routine ہوئے گی اوہ وی تہاڈے نال شیئر کراں گے۔ اکھاں ساڈیاں اوداں کل دیاں خراب ہوئیاں سیگیاں تے سویرے سویرے نا اکھاں ساڈیاں اوداں کل دیاں خراب ہوئیاں سیگیاں تے سویرے سویرے نا فیر ویلڈنگ والا کم آ گیا۔ ویلڈنگ پلانٹ اسیں اپنا کڈھ کے رکھیا، باقی سامان جیہڑا نا اوہ وی لیندے آں نال۔ آہ تار لے کے جانی پینی آ، اوہ چھینی، ہتھوڑی تے سنی وغیرہ۔ ویلڈنگ والا سامان تے اسیں رکھ لیا۔ کم کرن توں پہلاں نا جیہڑا سارا ساڈا ضروری کم ہوندا وا کپڑے چینج کرن والا، سانوں کپڑے چینج کرنے پیندے آ۔ خاص کر چٹے کپڑیاں نال تاں اسیں اکو کم نئیں کر سکدے ہیگے۔ اس دکان چوں کی کڈھدے رہے آ؟ لون؟ دکان چ شے کوئی نئیں پئی ایڈی خاص کوئی وی۔ آہ تالا توڑن دی کوشش کیتی ایتھوں، پر بچت ہو گئی اے۔ آہ جیہڑے لاک آ نا، اوہ بڑے فرق کردے۔ چل کریے، چک دے۔ ٹیڈھا بنانا۔ کدھر گئی ساڈی دوجی عینک؟ آہ پئی۔ ویلڈنگ اسیں کردے پئے سی، تھوڑا جیہا کم رہ گیا تے اسیں چھڈ کے آ گئے وچ ای۔ ہن لے کے آندے آں پہلاں پٹھے، عینک کر لئیے چینج، ویلڈنگ والی عینک لاہ کے نا تے عینک لا لئیے ہن ہیرو والی تے لیائیے پٹھے۔ اوہ عینک ہیگی کالی، آہ ہیگی ہری، اکھاں واسطے نا ایہہ ٹھیک رہندی اے۔ دکان کردے آں بند۔ ریڑھی ساڈی کھڑی اے تیار کھیت جان واسطے۔ کی ہویا؟ ایہہ ہن لائن پچھوں تناں پھالیاں سدھی آ یا ٹھیک آ، اورلا ہے ماڑا جیہا پچھے نوں۔ ہاں، پچھے نوں تھوڑا جیہا۔ ہاں۔ آہ تیرے نٹ ڈھلے کر نا۔ الحمدللہ، 6 مہینے بعد پنج پھالی جاندی پئی ایتھوں، اوہ وی رنگ ہوئے بغیر۔ پتہ نئیں ساڈا رنگ لال آ یا فون لال کر دیندا وا۔ سانوں اینی ایڈیٹنگ وی کوئی نئیں آندی ہیگی ایہدی۔ اوہ مڑ کے چٹا کردے کردے نا الٹا رنگ جیہڑا نا کالا کر لئی دا۔ اوہ جدوں ویڈیو بنی ہوندی اے نا، تھوڑی کالی کالی ہوندی اے، سمجھ نئیں لگدی ہیگی کی مسئلہ وا۔ ساڈیاں اکھاں جیہڑیاں اوہ وی لال ہوئیاں کھڑیاں ویلڈنگ دی وجہ توں، چنگیاں درد کرن ڈئیاں۔ سویرے جدوں میں اٹھیا نا روزے واسطے، اس ٹائم نا اکھاں دا ایہہ حساب سی وی پانی آئی جاندا سیگا، دکھدی کوئی شے نئیں سیگی۔ مساں میں سحری کیتی، سحری کر کے نماز پڑھی، نماز پڑھ کے نا تلاوت وی نئیں کر ہوئی قرآن دی، تے میں سوں گیا مڑ کے ایداں ای۔ اودھروں بندے the phone آیا، جو ستا اٹھیا وی ویلڈنگ کردے ساڈی آ کے، ساڈے نال لاک ٹٹ گئے آ۔ اوہ شکر بچت ہو گئی دکاناں دی، چوری شوری کوئی نئیں ہوئی۔ لاک شاک اوہناں نے توڑے آ، اک لاک نا اوہناں دے اندر والے لگے ہوئے سی، جنہاں دی وجہ توں بچت ہو گئی اوہناں دی۔ باہر والے تالے اوہناں نے توڑ لئے سیگے، جیہڑے اندر والے سیگے نا اوہ رہندے سیگے۔ کھیتوں مڑ کے آیا نا، باقی جیہڑا اوہدا کم سی اوہ کر تا تے آ کے نا ہجے میں نہاتا ای سیگا تے نہا کے چٹے کپڑے ہجے پائے آ تے ادریس روٹا لے کے آ گیا، کہندا ویلڈ کرنا۔ میں کہیا ہن رکھ دے ایہنوں، سویرے کراں گے۔ میں کہیا میں ہجے ہنے نہا کے نا کپڑے پائے آ۔ کہندا چل ٹھیک آ۔ سویرے جدوں اسیں سحری کر کے ستے آں نا دوبارہ، مڑ کے اٹھے آں نا، تے اینی پیاس لگی ہوئی سی نا، خاص کر جدوں اکھاں درد کردیاں ہون نا، تے اینی زیادہ پیاس لگدی نا، مڑ مڑ کے پانی پی ہوئی جاندا، مڑ مڑ کے پانی پی ہوئی جاندا۔ پر اج مجبوری سیگی، روزہ سیگا، تے اوہدی وجہ توں نا ساڈا اندر اج نا سڑیا پیا اکا۔ چلدے آں ہن، ایتھے ساڈے لاگے بندا پیا مدرسہ، اک تے اوتھے کم ہوندا پیا، اوہ دیکھ کے آؤندے آں، گرل وغیرہ لگدی پئی آ۔ مڑ کے نا اک چھوٹا دروازہ بنانا اوتھے، اوہدی نا پیمائش لے کے آنی آ، اوہ لے کے آؤندے آں۔ گرل سارے لگدی پئی آ۔ ساری مکمل ہو گئی۔ ہیں؟ بس مکمل ہے۔ ویلڈنگ تے راڈاں والی آ۔ ہیں صاحب؟ سیڑھیاں ساریاں نا سٹیل دا کم ہوندا پیا۔ ایدھروں نئیں ویلڈنگ کیتی ایہناں نے، ایس سائیڈ توں نا، ایس سائیڈ توں ہوئی اے۔ ایدھر رکھ دے بس۔ آ بنائیں ویڈیو۔ باقی صحیح ہے نا؟ ہاں جی، شامیں افطاری وغیرہ کیتی آ نا، تے تاں کوئی سکون ہویا۔ اکھاں ساڈیاں تھوڑی تھوڑی لال آ ہن، باقی تے ٹھیک آ۔ ہن اسیں بنوایا قہوہ، قہوہ پین لگے آں۔ ادریس ہونی شامیں پنج پھاڑی لے گئے سی چک کے تقریباً۔ ایہہ نا سیزن جدوں شروع ہویا سی نا پچھلا، اودوں آئی سی ساڈے کول، ٹٹ گئی سی، دو ٹوٹے ہو گئے سی ایہدے، تے ویلڈ کیتی سی دوبارہ۔ ایہنوں اسیں رنگ وی کرنا سیگا، پر فی الحال نا رنگ والی مشین ہوئی پئی خراب، تے اج نا فیر مار کے آئے آں تھوڑی جیہی، تقریباً تن کنالاں ماری آ، نالے چیک ہو گئی آ بئی صحیح لگدی آ، لگ شگ جیہڑا نا اوہدا ٹھیک آ، بئی کوئی فرق فرق نئیں ہے۔ ساڈا اج دا ولاگ اینا ای سیگا۔ ساڈا اج دا ولاگ اینا ای سیگا۔ امید اے تہانوں ودھیا لگیا ہووے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو۔ دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔